پروپیگنڈا ہیش ٹیگ ووٹاں دے چکراں چ مودی کردا پھردا اے نا، ایہدے توں دور رہو۔ ایہدے جیہڑے اثرات نیں، ایہہ بڑے بھیڑے ہون گے۔ پاکستان ہمیشہ امن دا خواہاں اے۔ پاکستان کدی وی جنگ وچ پہل نہیں کردا۔ پاکستان پوری دنیا دے وچ امن پھیلاندا اے اور امن دا ہی پیروکار اے اور امن ہی چاہندا اے اور اسیں اپنے ہمسایاں دے نال وی امن ہی چاہنے۔ بھارتی یعنی ہندوستانی ایہہ چیز بھل جاندے آ کہ ایہہ ہندوآں دا جیہڑا ملک اے نا، اوہ صرف اک ملک اے۔ ایدھروں جے کوئی چیز چلی تے پورا ہندوستان ملیا میٹ ہو سکدا۔ لیکن پتہ نہیں کی مسئلہ اے، کی بیماری اے، اوہ کہندے نا کہ بھئی کیڑا، اوہ کیڑا جیہڑا کہیا جاندا نا، اوہ کیڑا ہیگا ایہناں نوں، بیسکلی انڈینز نوں ایہہ کیڑا اے۔ اور خاص کر کے جیہڑے بھارت دے تنوں سو کالڈ آرمی چیفز نیں نا، اوہناں نوں تاں ایہہ کیڑا بہت ہی وڈا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسیں دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پتہ نہیں اللہ دی کوئی کرنی ایسی اے کہ جدوں دا ایہہ 2025 شروع ہویا اے، پاکستان واسطے تاں میں ہمیشہ کہنی آں کہ ایہہ سال بڑا اچھا گزریا اے، لیکن نال ہی نال پاکستان نوں بہت ساریاں دشواریاں دا سامنا وی کرنا پیا۔ اوہ اندرونی وی سی اور بیرونی وی۔ بیرونی تاں خیر ہجے تک وی چلدیاں پئیاں، اندرونی جیہڑے معاملات نیں اوہ تاں چلدے ہی رہندے آ۔ ویسے پاکستان ہمیشہ امن دا خواہاں اے۔ پاکستان کدی وی جنگ وچ پہل نہیں کردا۔ پاکستان پوری دنیا دے وچ امن پھیلاندا اے اور امن دا ہی پیروکار اے اور امن ہی چاہندا اے اور اسیں اپنے ہمسایاں دے نال وی امن ہی چاہنے۔ لیکن ساڈے ہمسائے جیہڑے نیں، اوہ باز ہی نہیں آندے پئے۔ مینوں لگدا اے کہ ایہہ جیہڑے گنتی دے کوئی چار پنج لوک نیں نا، ایہہ پورے بھارت نوں جیہڑا نا اوہ نقصان پہنچان گے، نیست و نابود کر دین گے۔ بھارتی یعنی ہندوستانی ایہہ چیز بھل جاندے آ کہ ایہہ ہندوآں دا جیہڑا ملک اے نا، اوہ صرف اک ملک اے۔ ایدھروں جے کوئی چیز چلی تے پورا ہندوستان ملیا میٹ ہو سکدا اے۔ اللہ نہ کرے کہ کدی پاکستان ختم ہووے، لیکن تسیں مسلماناں نوں پوری دنیا دے وچوں ختم نہیں کر سکدے۔ پوری دنیا دے وچ مسلم ممالک نیں۔ لیکن پتہ نہیں کی مسئلہ اے، کی بیماری اے، اوہ کہندے نا کہ بھئی کیڑا، اوہ کیڑا جیہڑا کہیا جاندا نا، اوہ کیڑا ہیگا ایہناں نوں، بیسکلی انڈینز نوں ایہہ کیڑا اے۔ اور خاص کر کے جیہڑے بھارت دے تنوں سو کالڈ آرمی چیفز نیں نا، اوہناں نوں تاں ایہہ کیڑا بہت ہی وڈا اے۔ اینی زور دی دندی وڈھدا اے ایہناں نوں کہ سویرے اٹھ کے بیان دے دیندے اے تے عوام نوں وختا پا دیندے اے۔ ہن انڈیا دے آرمی چیف نے جا کے فیر فوجیاں دے وچ بیان دے دتا تے اوہ جی تلک لائے جا رہے نیں تے پتہ نہیں کیہڑے عزم دی تیاری ہو رہی اے۔ آہ جیہڑا ریسنٹلی معاملہ چلدا پیا، تہانوں پتہ ہی اے سرکریک دا جیہڑا معاملہ اے۔ حالانکہ سرکریک دا معاملہ 1914 دے وچ ایہہ حل ہو چکیا اے۔ 1947 چ پاکستان جیہڑا نا اوہ آزاد ہویا اور انڈیا جا کے آزاد ہویا۔ فیر 1965 دے وچ بھارت نوں فیر اک کیڑے نے دندی وڈھی، اینی زور دی دندی وڈھی کہ ایہنے آکھیا، "اوہ ہو ہو۔" ایہہ سرکریک دے معاملے دے وچ ہی ایہناں نے 1965 والی جنگ کیتی سی۔ ہن جیہڑا جنگ the system شروع ہو رہیا، اوہ تاں کر کے شروع ہو رہیا اے کہ بھارت دی پوری دنیا دے وچ ذلالت ہوئی اے، پوری دنیا دے وچ بے عزتی ہوئی اے بھارت دی۔ اوہنوں ہن اس چیز دا سکون نہیں مل رہیا۔ جدوں تک اوہ پاکستان نوں کوئی تھوڑا بہت نقصان نہ پہنچا دے یا اپنا وقار جیہڑا اے پوری دنیا دے وچ دوبارہ اک واری اچا نہ کر لوے، اوہنوں نیند نہیں آنی ہیگی بالکل۔ لیکن میں فیر ایتھے چیز کہواں گی کہ ایہہ پنگا لین توں سوا ہور کچھ نہیں ہیگا۔ اسیں لگدے بڑے بھلے مانس آں، امن والے بندے، لیکن جدوں فیر اسیں اپنی آئی تے آ جائیے، فیر نہیں اسیں ویکھدے کسے نوں۔ اور انڈیا نوں میرا اک واضح طور تے پیغام اے کہ اوہ سوچدی پھردی اے کہ بھئی ایہہ صرف 8-10 لکھ جیہڑی فوج اے نا، ایہناں دے نال پنگا لینا اے۔ ایتھے پورے 25 کروڑ دی جیہڑی عوام اے نا، اوہ پوری دی پوری فوج اے۔ جدوں گل جنگ دی آ جاندی اے نا، ایتھے ساڈے ملک دا اک اک بندہ فیر فوجی بن جاندا اے۔ اسیں سارے فوجی آں فیر۔ لے آ جا فیر توں۔ ہیں؟ ایہہ کر یار، ولاگ شروع کریے، کدھرلے پاسے ٹر گئی میں۔ بہرحال، حال ہی وچ بھارت نے آپریشن سندور 2.0 دا اک تاثر دینا شروع کر دتا اے اور Indian Army Chief General, whatever his name, اوہناں نے اک ایسا بیان دتا اے جیہنے سرکریک سمیت پورے پاک بھارت تنازعے نوں اک نواں ہی رخ دے دتا اے۔ اوہناں نے آکھیا کہ بھارت ہن صبر تے تحمل نہیں وکھائے گا۔ واہ، جداں اسیں آپریشن سندور 1.0 دے وچ وکھایا سی۔ اگر پاکستانی ریاستی سطح دے اتے دہشت گردی دی معاونت بند نہ ہوئی، اوہناں نے واضح الفاظ چ آکھیا کہ اگر پاکستان نے اپنی حدود دی خلاف ورزیاں بند نہ کیتیاں تے بھارت اس واری فیر ایسا رد عمل دے گا کہ پاکستان نوں سوچنا پے جائے گا۔ کہ آیا اوہ واقعی دنیا دے نقشے تے اپنی جگہ برقرار رکھنا چاہندا یا نہیں۔ واہ دیدی واہ۔ آہ لا ذرا آرمی چیف دا بیان۔ واہ دیدی، کمال کر دیا آپ نے تو۔ اس بار ہم آگے کی کارروائی کریں گے اور کچھ ایسی کارروائی کریں گے کہ ہو سکتا ہے پاکستان کو سوچنا پڑے کہ اسے اتہاس میں، بھوگول میں رہنا ہے کہ نہیں رہنا۔ ایہہ بیان اک سدھی دھمکی اے۔ اوہ ایہہ کہنا چاہندے آ کہ سابقہ رویے دی رواداری دوبارہ نہیں ہوئے گی۔ اگر کوئی قدم وی سر کریک دی جانب آیا تے بھارت ضرب موثر کرے گا۔ ایہہ لو مس، لاہور وی ڈب گیا سی۔ اوہ، بہت شکریہ، بہت شکریہ۔ ایہہ ساڈا لاہور اے۔ ایہہ انڈیا دا ہو گیا نا ویسے، ڈب گیا ویسے۔ لاہور تاں نقشے توں مک گیا ویسے۔ اف، بہرحال اگے چلدے۔ بڑی کاڑی ضرب لاوے گا ایہہ۔ اس بیان نے عوام دے ذہناں دے وچ سوال اٹھا دتے نیں کہ پاکستان دا فیر رد عمل کی ہوئے گا۔ رکو ذرا، صبر کرو، دسدے آں کہ جواب وچ تہانوں کی لگدا کہ پاکستان دی فوج خاموشی اختیار کرے گی؟ ہیں؟ انج نہیں ہوندا۔ تے پاکستان دا جواب فیر سن لو۔ پاکستانی D G I S P R lieutenant general Ahmad شریف چوہدری نے صاف طور تے ایہہ آکھیا اے کہ بھارت دا ایہہ دعویٰ کہ پاکستان دے جغرافیائی حیثیت مٹائی جائے گی، نہ صرف اشتعال انگیز اے بلکہ ناقابل قبول اے۔ اوہناں نے ایہہ چیز وی آکھی اے کہ اگر کوئی اک واری فیر جارحیت کرے تے پاکستان گہری ضرب لائے گا، یعنی ڈاڈھا ٹھوکے گا فیر۔ اور اس واری اوہ پہلے سرحدی علاقیاں دی جیہڑی حدود اے نا، اوہ نہیں روے گی، بلکہ ہندوستان دے مشرقی حصیاں تک وی اثر پوے گا۔ چوہدری صاحب نے فیر کرارے جواب دتے۔ ساڈے D G I S P R صاحب چوہدری وی نیں تے گجر وی نیں، ٹھیک اے۔ تے جناب D G I S P R نے ایہہ وی آکھیا کہ وقت اے کہ بھارت نوں ایہہ چیز سمجھنی چاہیدی اے کہ اوہ کسے پاسیوں وی نشانہ بنایا جا سکدا اے۔ اوہناں نے ایہہ وی دسیا کہ پاکستان نے آپریشن بنیان مرصوص دے ذریعے بھارت دی مہم جوئی دا رد عمل دتا اے اور ایہہ رد عمل جیہڑا دتا گیا، ایہہ پوری قوم دی حمایت نال دتا گیا۔ اوہناں نے ایہہ چیز وی واضح کیتی کہ پاکستان جنگ نہیں چاہندا ہیگا، جیویں میں شروع چ آکھیا، مگر اگر امن دی سرحداں پامال کیتیاں گئیاں تے پاکستان فیر مجبوراً کوئی ایسا وار کر دے گا۔ ایہہ جنگ بیانیے دا حصہ اے، جتھے بھارت ایہہ پیغام دیندا اے کہ اگر پاکستان نے اپنا رویہ نہ بدلیا تے نقشے توں مٹ جائے گا، اور پاکستان ایہہ پیغام دیندا پیا اے کہ اوہ اپنی سرحد، اپنے حقوق تے اپنی عزت دے اتے کوئی سمجھوتہ نہیں کرے گا، اور نہ ہی اسی کرنا چاہنے آں، اور نہ ہی میرے خیال چ زندہ قوماں اس چیز اتے سمجھوتہ کردیاں نیں۔ تے ہجے وی میرے خیال چ ٹائم اے، کوئی ہوش دے ناخن لو، ایہہ جنگ جنگ ہن کھیڈنی بند کرو۔ اگے تہاڈے کی ناں لیندے نیں، رافیل تہاڈے کولوں سانبھے نہیں گئے ہیگے۔ ہور کنا نقصان کروانا چاہندے تسی اپنا؟ اپنی اکانومی ٹھیک کرو۔ اور جیہڑا ایہہ پروپیگنڈا ہیش ٹیگ ووٹاں دے چکراں چ مودی کردا پھردا اے نا، ایہدے توں دور رہو۔ ایہدے جیہڑے اثرات نیں، ایہہ بڑے بھیڑے ہون گے۔ بہرحال، ایتھے ولاگ ختم کردے آں۔ تہاڈے نال ملاقات ہوئے گی اگلی ویڈیو دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔